السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما رب زدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم
بسم اللہ الرحمن الرحیم یا ایھا النبی قل لأزواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما۔ نہ جسم تیڈا نہ جان تیڈی اے ترکا رب رحمان دا ہے، اندے حکم بغیر تو بے وس ہے، اے فیصلہ پڑھ قرآن دا ہے۔ میڈے جسم تے میڈی مرضی ہے، اے وہم گمان انسان دا ہے۔ تیری روح ہے شاکر مالک دی، تیڈا ڈانچہ قبرستان دا ہے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے، بے شمار لات دا درود و سلام آقا نامدار عبداللہ دے در یتیم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ دوستو بزرگو عزیز ساتھیو، رب العالمین دی سچی کتاب دا 22واں پارا سورت الاحزاب دے اندروں ایک ایت تسا حضرات دے سامنے تلاوت کیتی ہے۔ دعا ہے اللہ حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور اللہ مینو تسا سبنا نو سن سنا کے صحیح معنی دے اندر اس سے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ آج دا میرا موضوع حیا دے نال تعلق رکھدا ہے۔ پردے دا موضوع، حیا دا موضوع تسا حضرات دے سامنے بیان کرن دی جسارت کراں گا۔ 2-3 دن قبل ہندوستان دے اندر ایک مسلمان لڑکی، با حیا لڑکی، با پردہ لڑکی، مسکان خان جنہ دا نام سی، محمد حسین دی لخت جگر، مہاتما گاندھی کالج دے اندر انٹر ہون واسطے آئی۔ پہلے تو اتھے تعلیم حاصل کر رہی سی۔ پہلے کچھ شرف پسنداں نے اس نو دروازے تے روکیا، ہندو مذہب دے نال تعلق رکھنے والیاں نے، کہ اپنا پردہ اتارن تو بعد اس کالج دے اندر تو داخل ہو سکنی۔ خیر اس نے انہاں کو اپنی جان چھڑوا کے اپنی گڈی پارکنگ کیتی، اور جدو گڈی پارکنگ کیتی واپس آن لگی، دوبارہ پھر انہوں نے وہی شور مچانا شروع کر دیتا، اور نال ہی اپنے ایک مورتی دا نام، جے شہری اس دا نام سی، اس طرح دا نام، اس دے نعرے لگانے شروع کر دیتے۔ اس نوجوان لڑکی دا جدو انٹرویو ہویا، کاش اج اللہ میری اور تہاڈی بہن نو، اللہ ساڑیاں بیٹیاں، ساڑیاں ماما نو اس طرح دے جرت ہمت عطا کر دے وے۔ اس نے جدو دیکھیا کہ ایک غیر اللہ دا نام پکاریا جا رہا اور اس دے نعرے بلند ہو رہے نے، اس میری اسلامی روحانی باپردہ بہن نے اس جگہ تے
ضروری یہ سمجھیا کیوں نہ ہوئے کہ اسی اپنے رب دا نام بلند کریے، اور اس دے دل دے اندر نا یہ بات آئی کہ اس جگہ تے اگر مینوں بچا سکتا ہے تے میرا رب بچا سکتا ہے۔ ایک سائڈ تے ہندو نے نقاب اتارن دی گل کردے پے نے، حجاب اتارن دی گل کردے پے نے، بے حیائی نو فروغ دین دی گل کردے پے نے۔ دوسری طرف با پردہ عورت کہندی جو دیکھیا نا کہ وہ میرے قریب آ رہے نے تے میں اس جگہ تے نا عقیدہ رکھ کے ایمان رکھ کے اپنے رب نو پکاریا اللہ اکبر۔ تسی جندہ نام لے رہے ہو نا، او وڈا نہیں، او زندہ باد نہیں، میرا رب زندہ باد ہے، میرا رب میری مدد کرنے والا ہے۔ اور ایسی جرت نو دیکھے نا جمعیت علماء ہند نے اس لڑکی دی حوصلہ افزائی دے واسطے 5 لاکھ روپے دا انعام دیتا، حوصلہ افزائی دے واسطے۔ اج اس ہی موضوع نو لے کے میں تساں حضرات دے سامنے حاضر ہویا۔ اسلام غیرت والا مذہب ہے، غیرت والا دین ہے۔ میرا رب بھی غیرت والا اور غیرت نو پسند کرتا ہے، میرا پیغمبر بھی غیرت والا اور غیرت نو پسند کرتا ہے۔ اور اسلام دا اگر دوسرا نام میں تساں حضرات دے سامنے رکھاں تو اسلام دا نام ہی غیرت والا ہے۔ اسلام نے ہر او رستہ، ہر او ذریعہ جن دے اندروں بغیرتی دی بو آندی ہوئے، بے حیائی دی بو آندی ہوئے، فوش باتاں دی بو آندی ہوئے، اسلام نے ہر او رستہ، ہر او ذریعہ حرام قرار دے دیتا ہے۔ پردہ جڑا ہے، پردہ عورت دی عزت ہے، پردہ عورت دی عزت ہے، پردہ عورت دی آبرو ہے، پردہ عورت دا وقار ہے، پردہ عورت دا ایمان ہے، بلکہ میں اتھو تک کہہ دے وہاں پردہ عورت دی غیرت ہے، پردہ عورت دی شرافت ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے ایسے ہی غیرت نو نا اپنے پیارے پیغمبر علیہ السلام دی زبانوں اور اونا دے اتارے ہوئے سینہ اطہر دے نازل ہونے والے قرآن دی زبانوں اس چیز نو بیان فرمایا ہے۔ اور غیرت ایک ایسی چیز ہے 301 دیو باسیو، ارد و گرد تو تشریف لے کے آن والے ہو میرے ساتھیوں، غیرت ایک ایسی چیز ہے کہ جس دی رب بڑی لاج رکھدا ہے، غیرت ایک ایسی چیز ہے کہ جس دی میرا رب بڑی قدر کردا ہے۔ او غیرت ایمان دے واسطے ہوئے، او غیرت رسالت دے بارے ہوئے، یا او غیرت تیرے اور میرے کر دے بارے ہوئے۔ نبی علیہ السلام موجود نے، سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بھی موجود نے، سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جلالی طبیعت وہ بھی موجود نے۔ غالباً غلبہ غزوہ احد دے موقع تے جدو ایک خبر پہلی نا کہ نبی مکرم صلی اللہ علیہ وسلم اس کائنات تو چلے گئے، دوسری سائڈ تے کھڑے ہویا ابو سفیان ایک گلاں کردا ہے کہ آؤ ساڈا جواب دو، تو آٹے اندر محمد موجود نہیں صلی اللہ علیہ وسلم۔ جدو اس نے گال کی تھی نا، سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے کہ اللہ دے نبی میں جواب دیواں، فرمایا عمر خاموش رہے۔ ابو نبی علیہ السلام تو بعد ایک شخصیت دا نام امت دے اندروں پہلے آندہ ہے، اس دا نام ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ہوئے۔ کہنے لگا کہ تو اڈے اندر صدیق موجود نہیں؟ ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دی موجودگی دے اندر عمر کہہ رہے ہیں اللہ دے نبی جواب دیواں، فرمایا عمر خاموش۔ کیا تو اڈے اندر عمر موجود نہیں؟ فرمایا عمر کہنے لگے اللہ دے نبی میں جواب دیواں، فرمایا عمر خاموش۔ جدو تنہ ہسیاں دا نام لیا نا ابو سفیان اوتھے ایک بات کہندا ہے اولو حبل،
حبل کامیاب ہو گیا، اپنے بت دا نام لیندا ہے، حبل کامیاب ہو گیا، حبل دا غلبہ آ گیا۔ ایتھے ہن واری آ گئی سی رب العالمین دی توحید دی۔ سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آقا علیہ السلام نے فرمایا عمر ہن جواب دے۔ سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے جواب دیتا اللہ اعلی و اجل، حبل کامیاب نہیں ہویا، حبل کامران نہیں ہویا، میرا رب کامیاب ہے، میرا رب کامران ہے، اللہ بلند عظیم ہے۔ یعنی کہ توحید دی واری آئی تے پیارے پیغمبر علیہ السلام نے اس چیز نو برداشت نہیں کیتا۔ رسالت دی واری ہوئے، نبی مکرم صلی اللہ علیہ وسلم دا ایک پیارا صحابی، نبینا صحابی ہے، دیکھنا جدو اس رسالت دی غیرت ہوئے پھر میرا رب اس دی کتنی قدر کردا ہے۔ نبینا صحابی بیوی جیڑی ہے سی وہ نبی مکرم صلی اللہ علیہ وسلم نو برا بھلا کہندی، تانو تشنیع دا نشانہ بنا دی، گالا کڑ دی۔ آقا علیہ السلام دے اس نبی نے صحابی نے سمجھایا، اس نو تلقین کیتی، نصیحت کیتی، سمجھایا، لیکن وہ باز نہیں آ رہی۔ نبی علیہ السلام نو گالی گلوچ برا بھلا کہن تو باز نہیں آ رہی۔ ایک دن اس نبی نے صحابی نے اس طرح کیتا کہ ایک چھرا لے کے نا کھنجر لے کے چھرا لے کے جدے اس بیوی نے اس نو نبی علیہ السلام نو برا بھلا کیا نا تے کھنجر لے کے نا اس دے پیڑ دے اوپر بیٹھ گیا اور زور دے نال اس چھرے اور کھنجر نو دبا دیتا۔ کھنجر آر پار ہویا، اس دی ڈیتھ ہو گئی، مشہور ہو گیا کہ اس دا قتل جس نے کیتا ہے اس نو تلاش کر کے دیتا جائے۔ نبینا صحابی خاموش ہے، بولدا نہیں پیا۔ مسئلہ چلدا چلدا نبی مکرم صلی اللہ علیہ وسلم دے کول آ گیا۔ آقا علیہ السلام نے پوچھیا، جانچ پڑتال کیتی، قتل دا سراغ نہیں ملدا پیا۔ صحابہ اکرام نو کٹھا کیتا۔ آقا علیہ السلام فرماندے نے میرے صحابیوں میں تانوں رب دا واسطہ دے کے کہہ رہا ہوں، جدو رب دا واسطہ آ جائے نا ادو ساریاں چیزاں نو نا پسے پوچھ ڈال دینا چاہیے۔ میرے صحابیوں میں تانوں رب دا واسطہ دے کے پوچھ رہا ہوں، اس عورت نو قتل کرنے والا کون ہے؟ قربان جاواں اس نبی نے صحابی دی غیرت تو کھڑا ہویا، مجلس کے اندر کھڑا ہو گیا، کہنے لگے اللہ دے نبی اس نو قتل کرنے والا کوئی اور بندہ نہیں، میں خود اس دا خاوند ہاں۔ آقا علیہ السلام نے فرمایا تو یہ کام کیوں کیتا؟ نہیں نبینا صحابی اگو جواب دیکھو کی کہہ رہے ہیں، کہنے لگے اللہ دے نبی جی بڑا سمجھایا، بڑیاں وصیتاں کیتیاں، بڑیاں تلقیناں کیتیاں، بڑیاں نصیحتاں کیتیاں، اللہ دے نبی برداشت بھی بڑا کیتا، صبر دا پیمانہ لبریز ہو گیا۔ فرمایا اس عورت دا جرم کیے؟ اللہ دے نبی جی یہ عورت تو انہوں برا پلا کہندی سی، یہ تو انہوں گالی گلوچ دیندی سی، تانوں تشنیع دا نشانہ بنا دی سی، اور میری غیرت گوارا نہیں کر دی کہ میرے گھر دے اندر رہن والی عورت میرے نبی نو گالا دے وے، میری غیرت گوارا نہیں کر دی۔ جدو آقا علیہ السلام نے یہ الفاظ سنے نا، آقا علیہ السلام فرماندے نے اس عورت دا جڑا خون ہے نا ان دی دیت بھی نہیں ہے، ان دا بدلہ بھی نہیں، بلکہ خون رائے گا ہو گیا۔ یعنی کہ پتہ چلیا غیرت توحید واسطے ہوئے تو میرا رب قدر کردا ہے، غیرت رسالت واسطے ہوئے میرا رب قدر کردا ہے، اور اگر یہ ہوئی غیرت تیرے اور میرے کردے بارے ہوئے تو اللہ دی قسم میرا رب پھر بڑی اس دی قدر دانیاں کردا ہے۔ آقا علیہ السلام نے فرمایا تو اڈے دروازے دے سراخ دی اندروں اگر کوئی بندہ تو اڈے گھر دے اندر جھاتیاں ماردا پیا ہے، تو اڈے گھر دے اندر جھاتی ماردا پیا ہے، اور تسی کوئی روڑا، کوئی پتھر، کوئی بکری کو اٹھا کے سرا پیالہ کوئی چیز اس نے مار دینے ہو، اس دی اکھ ضائع ہو گئی۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ رب العالمین اس اکھ دے بدلے جیڑی اس دی دیت باندھی ہے، تسی غیرت دے اندر آ کے اس دی غیرت دے اندر آ کے اکھ نکال لیے، رب العالمین نے اس بے غیرت اکھ دی کوئی دیت نہیں رکھی۔
نہ اس کا قصاص بدلہ نہیں لٹایا جائے گا، نہ اس اکھ دی دیت ادا کی جائے گی۔ پتہ اے چلیا غیرت انسان دی توحیدی خاطر ہوئے میرا رب قدر کردا ہے، غیرت رسالت دے واسطے ہوئے میرا رب قدر کردا ہے، غیرت اپنے کردے بارے ہوئے تے میرا رب اسی کی کردا ہے، قدر کردا ہے۔ آؤ توجہ کرتے جانا، رب العالمین تواڈے اور میرے گھراں دے اندر اس غیرت نو پیدا کرن دی توفیق عطا فرمائے۔ اپنے گھراں دا ماحول ہے نا جڑا، اس ماحول نو حیا والا بناؤ۔ میری باتاں اگرچہ کڑویاں ہون گیاں لیکن انہاں کڑویاں باتاں نو اپنے دل دے اوپر نہیں لگانا۔ اسی وجہ ہے کہ جس سٹیج دے اوپر میں کھڑا نا، اے سٹیج ایسا سٹیج ہے، چاہے سٹیج دے کھڑا ہو کے اس سٹیج دی زد دے اندر اللہ دی قسم میرا باپ بھی آ جائے، میں اس باپ دے خلاف بھی نہ بات کرن تو کدے رکاں گا نہیں۔ یہ باتاں ضرورت اس وجہ تو پیش آئی ہے کہ ساڑھے گھراں دا آج کل ماحول اسلامی نہیں رہ گیا، ساڑھے گھراں دا ماحول اسلامی نہیں رہ گیا۔ جنہ گھراں دا ماحول اسلامی ہے میں انہاں واسطے دعا کرنا اللہ انہاں دے گھراں نو جنت دے باغاں درو باغ بنا دے وے، اللہ انہاں دے گھراں نو ہور رونقاں پیدا فرما دے وے۔ میں انہاں گھراں دی بات نہیں کردا پیا، جرنلی طور تے نیوٹرل ہو کے میں بات تہاڈے سامنے رکھاں گا۔ ساڑھے گھراں دا ماحول آج کل اسلامی ماحول نہیں رہ گیا۔ اگر ساڑھے گھراں دا ماحول اسلامی ہوندا اج ہندوؤں نو اے جسارت کرن دی ضرورت پیش نہ آندی، اج جگہ جگہ تے مسلماناں دیاں عورتاں دے نال کھلواڑ ہو رہا ہے، ضرورت پیش نہ آندی اگر ساڑھے گھراں دا ماحول اسلامی ہوندا۔ آؤ توجہ کرنا، غیرت اسلام سکھلاندا ہے اور اسلام ایسا دین ہے جس کے اندر حیا ہے۔ آقا علیہ السلام نے فرمایا الحیاء من الایمان، حیا جڑا ہے اس دا تعلق ایمان دے نال، ایمان دی اندر ہوئے۔ پتہ اے چلیا کہ جڑا مومن بندہ ہوئے گا وہ با حیا ہوئے گا، اپنے گھر نو بھی با حیا رکھے گا، اپنے گھر نو بھی با پردہ رکھے گا، اپنے گھر دے اندر قرآن و سنت نو نافذ کرے گا۔ اور اگلی بات سن دے جانا، آقا علیہ السلام نے فرمایا الحیاء والایمان قرنا جمیعاً، نبی علیہ السلام نے فرمایا حیا اور ایمان دونوں اکٹھیاں چیزاں نے، اذا رفع احدہما رفع الآخر۔ آقا علیہ السلام نے فرمایا انہاں دوواں دے اندروں ایک چیز اگر ختم ہوگی یاد رکھ لینا دوسری ایٹومیٹک ختم ہو جائے گی۔ حیا ختم ہو گیا یاد رکھ لینا ایمان ختم ہو گیا، اور اگر ایمان ختم ہو گیا سمجھ لینا حیا ختم ہو گیا۔ اور دوسری حدیث مبارکہ سن دے جانا، آقا علیہ السلام نے فرمایا اذ لم تستحی فاصنع ما شئت، اور جدو بندے دے اندر حیا ہی نہ رہے، جدو بندے دے اندر شرم ہی نہ رہے، جدو بندے دے اندر غیرت ہی نہ رہے، آقا علیہ السلام نے فرمایا اذ لم تستحی فاصنع ما شئت، پھر جو انہیں مرضی کرتا پھر اندہ اسلام دے نال کوئی تعلق نہیں۔ بیٹی ہے اس نو با پردہ بنا، پہن ہے اس نو با پردہ بنا، اگر اللہ نے تینو بیوی دا خامد بنا دیتے ہیں بیوی نو با پردہ بنا، اور اگر اللہ نے تینو ماں جیسی نعمت عطا کی دیئے ماں نو پردہ سکھلا۔ آؤ توجہ کر دے جانا، آقا علیہ السلام نے ایویں تے نہیں نہ کہہ دیتا سی کہ جیڑا بندہ اپنیاں 3 بیٹیاں دی اچھی تربیت کرے گا، با حیا ماحول دے اندر انہاں نو پالے گا، غیرت والی زندگی انہاں نو جناب دلائے گا، تربیت اچھی کرے گا۔ آقا علیہ السلام نے فرمایا اللہ تبارک و تعالی کل قیامت والے دن اس با حیا بھائی نو، اس با حیا جناب خامد نو، با حیا جناب خامد نو، با حیا باپ نو اور با حیا بیٹ نو کل قیامت والا دن ہوئے گا میرے نال اس طرح کھڑا کر دے گا جی میں 2 انگلیاں نے۔ آؤ توجہ کرنا، ضرورت اس بات دی ہے کہ اسی اپنے کار دے اندر پردے والا ماحول لے کے آئیے، اپنے گھراں دے اندر حیا لے کے آئیے، اپنے گھراں دے اندر غیرت لے کے آئیے، اپنے گھراں دے اندر اسلامی ماحول لے کے آئیے۔ انشاءاللہ تیری زندگی دے اندر رہندے ہویا تیرا گھر ایسا گھر ہوئے گا جس گھر دے اوپر رب العالمین دی رحمتاں برسن گیاں۔ اور یاد رکھ لینا اگر اپنے گھراں دا ماحول اسی اس طرح دا نہ بنایا 2 چیزاں ہویا کر دیا نے، یا رب دی رحمت برسیا کر دیے یا رب دی لعنتاں برسیا کر دیا نے۔ اگر گھر با حیا ہویا، پردے والا ہویا، پردے والا ماحول ہویا، میرا رب آسمان تو اپنی رحمتاں دا نزول کرتا رہے گا۔
اور اگر اس طرح دا ماحول نہ ہویا میں پھر رب کو دعا کرنا اللہ اپنی لعنتوں تو سانو محفوظ فرمائے۔ توجہ کر دے جانا رب العالمین نے اس عورت حیانو اس عورت دا کھنا خیال رکھیا، اس عورت مقام نو کتنا اجاگر کیتا۔ توجہ کر دے جانا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ اطہر تے نازل ہون والا قرآن اعلان فرما رہا ہے، فرمایا عورت دا مقام اپنا کرے، آسمان والا رحمان اس بات دا اعلان فرما رہا ہے۔ تسی کہو گے قاری صاحب عورت دا کدے ضرورت پیش آندی ہے بازار جان دی، کدے عورت نو ضرورت پیش آندی ہے ہسپتال جان دی، کدے عورت نو ضرورت پیش آندی ہے اپنے میکے تے سسرال جان دی۔ اگر عورت دا مقام اپنے گھر دے اندر تے باہر کے سرا جائے اللہ دی قسم اسلام نے اس بات دا بھی خیال رکھیا۔ توجہ کر دے جانا پہلی بات عورت دا مقام اس دا کرے، فرمایا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ۔ آقا علیہ السلام تے سینہ اطہر تے نازل ہون والا قرآن عورت دا مقام بیان فرما رہے ہیں۔ عورت دا اصل مقام اس دا کرے اپنے ہی کار دے اندر روے، اپنے کار دی چار دواری دی اندر روے۔ آؤ توجہ کر دے جانا آقا علیہ السلام دے کول ایک عورت چل دی آئی، مجاہدہ عورت صحابیہ عورت پاک باز عورت آکے عرضہ کر دی اللہ دے نبی جی او مجاہدین جا کے میدان کے تال دی اندر دشمنہ دے خلاف جہاد کر دینے۔ اللہ دے نبی جی اسی تے اونا دے رتبیاں تو محروم ہو گئے، اونا جناب جزامہ تو اسی محروم ہو گئے، اونا ثوابہ تو اسی محروم ہو گئے۔ توجہ کر دے جانا تین سے قد عباسیہ ارد و گرد و تشریف لے کے آن والے میرے با حیا با غیر زبائی توجہ نہ سن دے جانا آئیے تے آکے عرضہ کر دیئے اللہ دے نبی جی اسی مجاہدہ والے سباب تو محفوظ ہو گئے۔ آقا علیہ السلام نے جواب کی دیتا توجہ کرنا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد، پیار محبت نہ درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے میری صحابیہ اے مومنہ عورت با حیا عورت پردے اندر رہن والی با پردہ اور سن لے اپنے کار دے اندر ٹھہری رہے جیڑا ثواب رب مجاہدین میدان کے تال دے اندر عطا کر دے وے گا اپنے کار دے اندر ٹھہری رہی میرا رب تینوں نہ ثواب عطا کر دے وے گا جنہ کار دے اندر رہن دے ہویا مجاہدینوں میدان کے تال دے اندر ثواب ملے گا کار دے اندر رویں گی میرا رب تینوں انہیں ثواب عطا کر دے وے گا۔ آؤ توجہ کر دے جانا پہلی بات قرآن پاک نے بیان فرمائی عورت اپنے کار دے اندر روے اور دوسری بات قاری صاحب کی دے بازار جان دی بھی ضرورت پیش آندی ہے ہسپتال جان دیاں بھی ضرورت پیش آندیاں نے کہ دے سفر کندیاں بھی ضرورت پیش آندیاں نے میرے رب نے پابندیاں نہیں لگائیاں میرے رب نے تو اپنے ہی کرا دے اندر پابندے سلاسل نہیں کیتا توڑے کرانو توڑے واسے جیلہ نہیں بنائیاں رب العالمین دا قرآن اس بات دا بھی اعلان فرماندا ہے اگر ضرورت نو کسے اگر عورت نو کسے ضرورت تید کرو بار جانا پہ جائے تے عورت دے پابندی نہیں جا سکتی ہے لیکن اس پابندی دے تید جا سکتی ہے اس اصول دے تید جا سکتی ہے اور او اصول کی رب العالمین دا قرآن پھر اعلان فرما رہا ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ اطہر تے نازل ہون والا قرآن اعلان فرما رہا ہے فرمایا یا ایوہ النبی کل ازواجکا و بناتکا و نساء المؤمنین اے اللہ میرے پیارے پیغمبر جی اعلان کر دیو سب تو پہلے اپنے گھر تو شروع کرنا ہے اور تبلیغ دا آغاز
بھی سب تو پہلے اپنے گھر تو ہونا چاہیے. اے نہیں کہ اوروں کے لیے فضیح تھے اب خود مولا فضیح. اے نہیں ہونا چاہیے لوگوں نہ وعد و نصیحت اور اپنے گھر دے اندر کدے چاہتی نہیں ماری. آقا علیہ الصلوۃ والسلام دے سینہ اطہر تے نازل ہونے والا قرآن اعلان فرما رہے ہیں اے نبی جی اعلان کر دیو کل ازواج کا پہلے اپنیاں بیویاں نو حکم دینا ہے اس وجہ تو کہ اے بیویاں تیریاں نے جیڑی عورت تیرے عقد نکاح دے اندر آگی عقد مبارک دے اندر آگی اے عام عورت نہیں اس عورت نو میں مقام عطا کر دیتا ہے تیریاں بیویاں نو مقام عطا کر دیتا ہے. آج تو بعد قیامت تک آن والے مسلماناں دیاں انہاں عورتاں نو میں ماواں بنا دیتا ہی. پہلے ماما نو تبلیغ کرو پہلے اپنیاں بیویاں نو تبلیغ کرو کل ازواج کا و بنات کا پھر حفصہ نو پھر جناب فاطمہ نو بھی اس بات دا حکم دے وہ اسی طرح زینب نو بھی حکم دے وہ اسی طرح ام کلثوم نو بھی حکم دے وہ ام رقیہ نو بھی حکم دے وہ اپنیاں بیویاں نو بھی حکم دے وہ اپنیاں بیٹیاں نو بھی حکم دے وہ. تیسرا نمبر آقا فرمان دے آقا علیہ الصلوۃ والسلام دے سینہ اطہر تے نازل ہونے والا قرآن اعلان فرماندا وا نساء المؤمنین اور مومناں دی عورتاں نو بھی حکم دے وہ اللہ کے سبات دا حکم دئیے. فرمایا جدو اپنے گھراں دے اندروں باہر نکل چاہے مسجد مبارک دے اندر 301 دے اندر جمعہ پڑھن واسطے آون چاہے کسے جلسے نو اٹینڈ کرن چاہے بازار دے اندر جانا پہ جاوے چاہے آقا علیہ الصلوۃ والسلام دے سینہ اطہر تے نازل ہونے والا قرآن اعلان فرما رہے اپنے میکے سسرال جانا پہ جائیں. فرمایا جان دیاں اجازتاں نے لیکن اے اصول اپنانا پوے گا یدنین علیہن من جلابیبہن یدنین علیہن من جلابیبہن گھراں باہر نکلن تے وڈیاں تے لمیاں چادراں لے کے نکلن. گھر دے اندر پابندی نہیں جیل نہیں گھر دے اندر باہر جا سکتے نے لیکن گھر دے اندر جدو باہر نکلنا ہے تو اوپر لمبی چوڑی بھاری چادر لے کے نکلنا ہے. عورت گھروں باہر جا سکتی ہے لیکن اس کا مکمل طور تے جسم جڑا کی ہونا چاہیے ٹانپیا ہونا چاہیے. آؤ توجہ کر دے جانا گھروں باہر نکل سکتی ہے. پہلا اصول کہ گھروں باہر نکلے تے ایندہ جسم جیڑا نا چادر دے نال ٹانپیا ہونا چاہیے. دلیل دیندہ جاواں میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی پیاری بیوی مومنہ دی ماں سیدہ ام سلمہ کہہ دیو رضی اللہ تعالی عنہا آقا علیہ السلام دی پیاری زوجہ محترمہ ایک دن آقا علیہ السلام دے کول آئیاں ابو داؤد شریف دے اندر روایت موجود ہے. ایک دے اے نا ایک اور عورت بھی چل دی نبی علیہ السلام دے کول آئی اور آکے عرضاں کر دی دیکھنا میں پہلے بات کہہ چکیا کہ رب غیرت دی بڑی قدر کر دے حیا دی بڑی قدر کر دے. چل دیاں آکے کہہ لگیاں اللہ دے نبی جی اسی کرو باہر نکلنیاں تے وڈیاں ساڑی ہوتے چادرہ لئیاں ہوندیاں نے اس وجہ تو کہ رب دا قرآن اعلان کردہ ہے یدنین علیہن من جلابیبہن اپنے اوپر وڈیاں چادرہ لے کے نکلیا کرو باحیا بن کے نکلیا کرو با پردہ بن کے نکلیا کرو. پتہ چلے ایک مومن عورت آجا مومن عورت جا رہی ہے مسلمان عورت جا رہی ہے تو اڑے پردے تو اندازہ لگا لینا چاہیے ایک باحیا عورت جا رہی ہے باحیا بھائی دی بہن جا رہی ہے باحیا خاوند دی بیوی جا رہی ہے باحیا باپ دی بیٹی جا رہی ہے اور باحیا بیٹے دی ماں جا رہی ہے. اندازہ لگا لینا چاہیے. آقا علیہ السلام کو لے چل دی آئی اللہ دے نبی دی میرے ہوتے وڈی چادر ہے اور جدو میں چل دی مسجد نبوی دے اندر نماز پڑھنوا سے آنیاں اللہ دے نبی دی میری یہ چادر کچڑ وغیرہ دے اندر لگ جاندی ہے گندے پانی دے اندر لگ جاندی ہے. اللہ دے نبی اگر تو اڈیاں اجازتہ ہون اپنی چادر نو میں تھوڑا جا اوپر کر لیا کران. اللہ دے نبی جی اگر تو اڈیاں اجازتہ ہون اپنی چادر نو تھوڑا جا تھلو کٹ لئیے اجازتہ تسی دے دے وہ آقا علیہ السلام دے سامنے لے کے جدو انہوں نے سوار رکھیا
آقا علیہ الصلوۃ والسلام پوچھتے نے اے میری صحابیہ اے میری زوجہ محترمہ مینوں اے تا سنا جدو بازار دے اندر چلدی چلدی تو آنی ہے تیرے اس جناب دوپٹے نو اس چادر نو گندا پانی لگ جاندا ہے گندا کیچڑ لگ جاندا ہے گندگی والی کوئی چیز لگ جاندی ہے مینوں اے تے دسو نا اونا گندگی والیاں جگہ تو اونا گندے پانیاں تو بعد خشک زمین بھی آندی ہے کہ نہیں کوئی مٹی بھی آندی ہے کہ نہیں ہاں ہاں اللہ دے نبی جی اونا کو جناب گندے پانیاں تو بعد کچڑاں تو بعد مٹی آ جاندی ہے خشک مٹی آ جاندی ہے آقا فرماندے نے اپنی چادر نو کٹنا نہیں اپنے گٹیاں نو ننگا نہیں کرنا جدو تہاڈی چادر سکی جگہ تے لگے گی رب تہاڈی غیرت دا اینا حیا کرے گا تہاڈیاں چادراں نو اللہ پاک کر دے گا اللہ تہاڈیاں چادراں نو پاک کر دے گا پھر تینوں سیک دیا باسیا میں تیرے کولوں سوال کرنا کتے چادراں کٹن دی اجازت نہیں تے کتے ہاف بازو پہنی ہوئی مسلمان دی عورت بیٹی نظر آ رہی ہے کتے جناب چادراں کٹن دی اجازت نہیں تے کتے اپنے منہ تو دوپٹے اتار کے چل دی ہوئی مسلمان دی عورت نظر آ رہی ہے کتے چادراں کٹن دی اجازت نہیں کتے دوپٹے گلان دے اندر پا کے نوجوان مسلمان بیٹی چلدی نظر آ رہی ہے اور کتے چادراں کٹن دی اجازت نہیں کتے دوپٹے اتار کے بازاراں دی زینت بن کے عورت نظر آ رہی ہے مسلمان تے او وی سی مسلمان اے وی ہے فرق تسی اپنے درمیان دے اندر خود ہی رکھ لینا او بھی مومنہ عورتاں مسلمان عورتاں تے دعوے دار آج دی مسلمان عورت بھی ہے مومنہ عورت بھی ہے کہندی اے بھی اپنے آپ نو مسلمان ہے آقا علیہ السلام دے سینہ یتر دے نازل ہون والا قرآن اعلان فرماندہ ہے فرمایا عورت گھر دے اندروں باہر نکلے تے اپنے اوپر پہلا اصول یہ ہے کہ بھاری اور لمبی چادر لے کے نکلے پہلے جڑا پردہ سی نا پہلے جڑا پردہ ہویا کردہ سی او شرم دی وجہ تو کیتا جاندہ سی پہلے پردہ شرم دی وجہ تو کیتا جاندہ سی آج پردہ کردہ ہویا شرم آندی ہے آج پردہ کردہ ہویا شرم آندی ہے پہلے پردہ شرم دی وجہ تو کیتا جاندہ سی پہلا اصول کردہ اندروں باہر نکلے تھے اپنے اوپر وڈی چادر لے کے نکلے یہ چادر لے آکے کون دے گا باپ بھائی بیٹا تے رب نے خامد بنا دیتا ہے تے تیرے کولو بھی تیری بیوی دے بارے سوال کیتا جائے گا اے لے آکے دے گا قربان جائیے انصار دیا عورتاں تو آقا علیہ السلام دے پیارے صحابی سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے جدو یہودی بچیاں دے کولو ایک گل سنی نا کہ او جڑی عورت آ رہی ہے مسلمانہ دے نبی دی بیوی آ رہی ہے وہ تو پردے دا حکم نازل نہیں ہویا سی پردے دا حکم نازل نہیں ہویا سی تھے اگے بعد کے نا سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ واہ عمر تیری غیرت دیکھا کہنے کتنا باغیرت عمر ہے باغیرت با حیا کتنا عمر ہے اور رب نے اللہ دی قسم عمر دی غیرت دا کنا حیا کیتا توجہ کرنا فرمایا اے اماں جان واپس لوٹ جاؤ یہودیاں دے بچے تو آڑے بارے گلہ کر دے پینے اچھا واپس لوٹیاں عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر دے اندر آئے اور جدو اپنے گھر دے اندر آئے نے نا تے آگے چار پائی تے لیٹے نے آسمانہ والے نظرہ کی دیا تے رب العالمین دے سامنے التجا کر دینے یا اللہ عمر دی غیرت گوارا نہیں کر دی مسلمانہ دیاں عورتاں نکلن دے بے پردہ ہو کے نکل مومنہ دیاں عورتاں نکلن دے بے پردہ ہو کے نکل اللہ تیرے واسے کوئی مشکل تے نہیں آسمانہ تو حکم نازل کر دے میں یا اللہ قرآن نازل کر دے میں تیرے واسے مشکل تے نہیں وہ اللہ دی قسم جدو بندہ باحیا بن جائے غیرت والا بن جائے پہلے کہہ چکیا میرا رب ہوندیا بڑیاں قدرہ کر دے چار پائی تے لیٹے نے تے رب کو لے التجامہ کر دے پینے ادھروں چل دیا کہندے چلو جا کے نبی علیہ السلام کو لو بھی التجامہ کرنے آئے جا کے التجامہ سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے ذہن بنایا ہے پیارے پیغمبر علیہ السلام دی طرف چل دے آ رہے نے اور جدو چل دیا آیا
التجامہ کرن تو پہلا ہی فرمایا عمر مبارک ہوئے. اللہ دے نبی کس بات ہی مبارک ہے. فرمایا عمر مبارک ہوئے جیڑیاں دعاواں رب کو لو کر کے آئے ہو رب نے قبول کر کے قرآن نازل کر دیتا ہی. اے عمر جی جڑیاں دعاواں کر کے آئے ہو رب نے قبول کر لیاں نے. قبول کی میں کیتیاں فرمایا یا ایوہ النبی کل ازواجکا و بناتکا و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنا ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفور الرحیم. فرمایا رب نے قرآن نازل کر دیتا ہے پردے دا حکم نازل کر دیتا ہے. عشاء دا ٹائم تے انصار دیاں عورتاں اور اماں جی عائشہ کہن دیا نے اللہ رحم کرے انصار دیاں عورتاں تے. اللہ رحم کرے انصار دیاں عورتاں تے کہ جنہ نے عشاء ٹائم اے پردے دے اعلان سنے ہیں. توجہ کرنا میری ماں اور بہن میری بہن توجہ کرنا کہ دے اپنے اوپر بھی اسلام دے قانون نافذ کر لیا کر. فرمایا اللہ رحم کرے انصار دیاں عورتاں تے جنہ نے عشاء دی نماز دے ٹائم پردے دا حکم سنے ہیں. ساری رات ستیاں کوئی نہیں چادرہ کران دے اندر موجود کوئی نہیں ایڈے لمبے لمبے تے چوڑے چوڑے کار دے اندر کپڑے موجود کوئی نہیں. اماں جی عائشہ فرماندیاں نے کران دے اندر چلیاں گئیاں. کوئی ادھروں کپڑا لیا تے اس نو چادر دے نال سی لیا. کوئی ادھروں ٹوٹا لیا تے اس نو چادر دے اندر سی لیا. کوئی ادھروں ٹوٹا لیا تے چادر دے نال سی لیا. فجر دی نماز پڑھن واسطے آئیاں نے. عشاء ٹائم سن کے گئیاں نے. عشاء دی ٹائم سن کے گئیاں نے. فجر دی نماز پڑھن واسطے آئیاں نے. آسمان والے رحمان دیئے بندیاں صحابیات عشاء دے ٹائم جناب سن کے گئیاں. فجر ٹائم واپس آئیاں نے تے وڈیاں وڈیاں چادرہ لے کے واپس آئیاں نے. قربان دیا کیا شان ہے انہاں عورتاں دی کیا مقام ہے انہاں عورتاں دا. احمد رب العالمین نے نہیں فرما دیتا رضی اللہ عنہم ورضوا عنہ میں نہ ہوتے راضی ہو گیا اے میرے ہوتے راضی ہو گیا. کچھ ادامہ دیکھیا نے رب نے انہاں دیا کچھ کردار دیکھے نے انہاں دے. کیا اسی یہ کام نہیں کر سکتے؟ کون جی اسی یہ کام نہیں کر سکتے؟ حالانکہ تیرے تے میرے کولوں تیری تے میری بہن دے بارے سوال کیتا جائے گا. تیرے تے میرے کولوں تیری تے میری بیٹی دے بارے سوال کیتا جائے گا. تیرے تے میرے کولوں تیری تے میری ماں دے بارے سوال کیتا جائے گا. تیرے تے میرے کولوں تیری تے میری بیوی دے بارے سوال کیتا جائے گا. او کملیا تو تے اپنے سوالاں دے جواب نہیں دے سکیں گا جدو تیری بیٹی تیری بہن تیری ماں تیری بیوی دے بارے رب نے سوال کر دیتا جواب کیویں دیویں گا. لہذا وقت ہے ہون ایک کام کروان دا وقت ہے. اگلی بات ایک آندھی ساڑھے معاشرے دے اندر پردہ نہیں کیتا منہ چاکے ہے ٹری فری ہے تو ہن وہ وڈی مومنہ بن گئی وڈی با پردہ بن گئی. کوئی کام میں نے چھڑیا کوئی نہیں دی یہ تے وہ تے اگلی دے پچھلی تو ہن وہ پردے اوڑے تے وڈیاں وڈیاں چادراں تے برکھے لے لیاں. توجہ کر دے جانا اسلام نے اللہ دی قسمیں ایک کام کرن تو بعد بھی اگر عورت با پردہ بن جائے نا پہلے پردہ نہیں کیتا ہن با پردہ بن جائے تے اسلام نے اس چیز دا بھی حیا کیتا ہے. اللہ فرمان دینے وَقَانَ اللَّهُ غَفُورَ الرَّحِيمَ. فرمایا پہلے با پردہ نہیں رہیاں پردے تو بغیر چل دیا رہیاں اپنے اوپر انہاں نے چادرہ نہیں اوڑیاں نقاب اتار کے چل دی رہیاں ہن نقاب والیاں بن گیاں پچھلے میں رب انہاں دے گناہ معاف کر دے مانگا. اسی کہنے ہیں پہلے کیتا کوئی نہیں ہون کی کریے. بعض عورتاں نو نا بعض عورتاں نو پردہ کر دے ہن حیا آندی کیوں دیکھ میں پردہ کیتا کوئی نہیں تے ہن میں پردہ کرا کیوں جی مومنہ دیا ماما نے مومنہ دیا عورتہ نے پردہ نازل ہوں تو پہلے پردہ کیتا سی نہیں بعد اندر کیتا ہے نا تے اپنے گھراں دے اندر جا کے تلقین کرنی اپنی بیٹی نو ماں نو بہن نو بیوی نو
اور پردہ پتہ ہے کی آج کل ساڑھے معاشرے دے اندر یہ لوگ کہندے نے اے پردہ بس نا دل دا پردہ ہے، اے دلو صاف نہ ہوئے بندہ تے پردے کرن دی ضرورت نہیں، توجہ کرتے جانا۔ میرے نبی دے کرانے نالو ود کے کسے دا کرانا پاک، بولو پاک نہیں، ساڑھا ایمان ہے، ساڑھا یقین ہے۔ تھے نبی علیہ السلام دیاں بیویاں اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ جدو اسی بیت اللہ دے اندر حج کرنے واسطے گئیاں نا تے ساڑھے کو لو اجنبی لوگ غیر محرم لوگ جدو گزر دے سی نا کس جگہ تے بیت اللہ دے اندر، جس جگہ تے بیت اللہ دے اندر جتھے بندہ گناہ دا تصور بھی نہیں کردا، فرمایا جدو اتھو اسی گزر دیا نا تے اسی یہ کر دیا کہ ساڑھے کو لوگ جدو غیر محرم بندے گزر دے تے اسی اپنے منہ دے اوپر چادرانو اوڑ لیا کر دیا، پردے لٹکا لیا کر دیا۔ پھر میں کہندہ حق رکھنا کہ میرے نبی تو ود کے کوئی کارانہ ایسا پاک نہیں جنہ دے دل صاف ہون، اور اس جگہ تو ود کے کوئی روب والی جگہ نہیں جدو اس جگہ دے بیٹھ کے مومنہ دیا ماما نبی علیہ السلام دیا ازواجہ محتارات وہ انہا جگہ دے بیٹھ کے اجنبی کوئی بندے گزرن غیر محرم بندے گزرن تے پردہ کر لین تے آج جڑے بندے کہندے نے دل دا پردہ ہے منہ دا پردہ کونی، حقیقت اندر اللہ دی قسم او ڈاکو نے او اسانو ڈاکے مارن والے نے تا انہوں نے ایک اللہ کرن دی ضرورت پیش آن دیئے۔ آؤ توجہ کرتے جانا، بعض ساڑھے معاشرے دے درے بھی دیکھے ہیں کزن تو پردہ کوئی نہیں، پھپھو دا بیٹا آ گیا پردہ کوئی نہیں، خالہ دا بیٹا آ گیا پردہ کوئی نہیں، چاچے دا بیٹا آ گیا پردہ کوئی نہیں، تائی دا بیٹا آ گیا پردہ کوئی نہیں۔ ہے گھر دے اندر چاچے دے بیٹے تو پردہ یاد رکھ لینا، جس بندے دے نال عورت دا نکاح ہو سکتا ہے اس بندے تو پردہ کرنا بھی ضروری ہے، جس بندے تو بندے دے نال نکاح ہو سکتا ہے اس بندے تو پردہ کرنا بھی ضروری ہے، اور جس دے نال نکاح نہیں ہو سکتا اس تو پردہ کرنا بھی ضروری نہیں۔ پتیجا خامندہ ہوئے بیوی نو پردہ کرنا پڑے گا، پانجا خامندہ ہوئے بیوی نو پردہ کرنا پڑے گا، خامندہ بھائی آگے اس نو پردہ کرنا پڑے گا۔ بلکہ اس جڑا دیور دے جیٹھ ہے نا اس دے بارے حدیث مبارکہ نے پتہ کی کیا ہے الحمو والموت، دیور ہے نا سمجھو جوے بندے واسے عورت واسے موت ہے۔ کی مطلب ایک گھر دے اندر رہ رہی ہے، دیور آیا اس نے پردہ کر لیا چلا گیا، اس نے اتار دیتا پھر آگیا پھر پردہ کر لیا، یعنی الحمو والموت اپنے دیور دے جیڑ تو بھی پردہ کرے گی۔ اور جدو پائی دے واسے غیرت مند ہوندہ ہے ان دی غیرت حیا کردا لاج رکھدا ہے، اس دیور دے جناب جیڑ تو عورت نو پردہ کروایا جا رہا ہے تے دوسرے اجنبی عورت تو پردہ نہیں، ان دے کولو بھی پردہ ہے۔ آؤ توجہ کرتے جانا، ساڑھے معاشرے دے اندر نا چیزاں آ گیا نے، کزن ہے جی ہے پردہ کی کریے، خامن دے ماموں کو لو بھی پردہ کرے گی، خامن دے چاچے دے تائے کو لو بھی پردہ کرے گی، خامن دے پانجے پتیجے کو لو بھی پردہ کرے گی، البتہ اپنے پانجے کو لو پردہ نہیں، اپنے پتیجے کو لو پردہ نہیں، اپنے ماموں کو لو پردہ نہیں، اپنے تائے اور چاچے کو لو پردہ نہیں، بیٹے کو لو پردہ نہیں، اپنے بھائی کو لو پردہ نہیں، اپنے ابو کو لو پردہ نہیں۔ اسلام نے نہ چیزاں دی رخصت دیتی ہے۔ آؤ توجہ کرتے جانا، جدو اپنے گھرانوں اسی اسلام والا بناواں گے نا با پردہ بناواں گے انشاءاللہ، جدو اے عورت اپنے گھر دے اندر چلدی پھردی ہوئے گی میرا رب اس دی بڑی قدر کرے گا، بڑی قدر کرے گا، بڑی قدر کرے گا۔ آؤ ایک حدیث مبارکہ تو حضرات دے سامنے رکھ کے پردے دی جناب پردے دی اہمیت نو تو حضرات دے سامنے اجاگر کرا، توجہ کرتے جانا۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کولے ایک عورت چل دی آئی آ کے عرضہ کر دی اللہ دے نبی جی مرگی دا دورہ پہ جاندہ، بڑی دفعہ تسی حدیث مبارکہ سنی ہوئے گی، اور میری اماں دے پہنوں تسی بھی بڑی دفعہ حدیث مبارکہ سنی ہوئے گی، لیکن عملی جامعہ پتہ نہیں اسی کدو اس نو پہناواں گے۔ اے عورت چل دی آئیے آ کے عرضہ کر دی اللہ دے نبی جی مرگی دا دورہ پہ جاندہ ہے تے مرگی دے دورے دے اندر پردہ بھی قائم نہیں رہندا، اے اللہ دے نبی
نبی جی دعاواں کروانا ناجائز نہیں، دعاواں کروا سکنے ہو، زندہ کولو کروا سکنے ہو، استاد کولو دعاواں کروا سکنے ہو، شاگرداں کولو دعاواں کروا سکنے ہو، قاری صاحب کولو دعا کروا سکنے ہو، زندہ بزرگ کولو دعا کروا سکنے ہو۔ عرضہ کر دیں اللہ دے نبی جی اللہ کولو دعا کر دے وہ اللہ مینو اس مرگی دے دورے تو بچا لوے۔ آقا علیہ السلام نے دی گل سنی نا، اور گل سنن تو بعد آقا علیہ السلام پوچھ دینے اے بی بی رب کولو جنت لینی ہے یا شفاواں لینیاں نے؟ دعا کرو جڑے بیمار نے اللہ شفائے کاملہ عطا فرما دے وے۔ او صحابیہ دا بھی اے عقیدہ ہے کہ پیارے پیغمبر شفا نہیں دے سکتے، شفا رب کو لے کے دے سکتے ہیں، دعا ہی کر سکتے نہیں۔ اللہ دے نبی جی دعاواں کر دے اور رب شفاواں دے دے وے۔ تے تونوں پتہ نہ جڑے بیمار ہون پریشان بندے ہون انہاں دیاں راتاں لمیاں ہو جایا کر دیا رے۔ آ کے عرضہ کر دی اللہ دے نبی جی دعا کر دیو رب شفاواں عطا کر دے وے۔ آقا علیہ السلام نے جدو اس دی گل نو سنیا آقا فرماندے نے شفاواں لینیاں نے کہ رب کولو جنت لینی ہے۔ کہنے لگے اللہ دے نبی جی کی مطلب سمجھی کوئی نہیں؟ فرمایا اگر تو صبر کر لوے گی اپنیاں بیماریاں دے اوپر رب تینوں انہاں صبراں دے بدلے اپنی جنت عطا کر دے گا۔ اے صحابیاں نے سوچیا کہنے لگی اللہ دے نبی جی سوچ سوچ کے کہنے لگی اے دنیا تے گزری جانی ہے، بیماریاں اندر گزرے تاوی گزر جانی ہے، اگر تندرستیاں دے اندر گزر جانی ہے، اسی طرح غریبیاں تے امیریاں دے اندر گزری جانی ہے۔ اے اللہ دے نبی جی میں اپنیاں بیماریاں نو برداشت کر لواں گی، اللہ دے نبی جی اپنیاں بیماریاں تے صبر کر لواں گی، رب کولو کل قیامت والے دن جنت لے دینا۔ آقا علیہ السلام نے دعاواں کر دیتیاں، اے بی بی اٹھ کے جا رہی ہے تے اوتھے گل یاد آئی پھر واپس لوٹ کے آندی ہے جویں بندے نے کوئی گل یاد آ جاندی ہے۔ اور توجہ کرنا تین سیک دیا باسیا اردو گردوان والے میرے مہمان توجہ کرنا، میری ماں اور میری بہن توجہ کرنا، اے عورت واپس آ رہی ہے اور آ کے عرضہ کر دیے اللہ دے نبی جی اپنی بیماری ہوتے تے میں صبر کراں گی لیکن اللہ کو ایک دے دعا کر دے ہونا جدو مرگی دا دورہ پہندہ ہے میرا پردہ فاش ہو جاندہ ہے، میرے کپڑے میرے بدن تو جدا ہو جاندے نے۔ اللہ دے نبی جی میں چیز برداشت نہیں کر سکتی، اس چیز نو میں پسند نہیں کر دی، مرگی دے دورے اندر میرا جسم لوکھا نو نظر آندہ پھرے۔ آقا علیہ السلام نے جدو سنیا تے ہاتھ اٹھا لیا سمانہ دے والے اور میرا نبی جدو بھی رب کو لو ہاتھ اٹھا کے جڑی دعا کردہ میرا رب راد نہیں کردہ۔ اللہ نے نبی نے دعا کی دیا یا اللہ دیکھ لے تیری بندی کنی باغیرتے کنی با پردہ شرم و حیاء والی، اے اللہ میں تیرا نبی تیرے کلو دعاواں کرنا اندے بماری دی عالم دے اندر اندے پردیاں دا خیال رکھنا۔ صحابی رسول بیان کر دینے اے بی بی دعا کر کے چلی گئی اور دعا کرن تو بعد جدو چلی گئی اینو تے مرگی دا دورہ آیا کردہ سی، اللہ تبارک و تعالیٰ نے یا دعاواں ایویں قبول کیتیاں مرگی دا دورہ تے آیا کردہ سی، میرا رب اندے پردے دیاں خود حفاظہ کر لیندہ سی۔ وہ جن دے پردے دیاں رب حیاء کرے رب حفاظہ کرے۔ دیکھو بیماری دے عالم دے اندر ہے، بیماری دے عالم دے اندر کپڑا جسم تو اٹھ گیا بے ہوشی، حالانکہ بے ہوشی دے عالم دے اندر میرا رب تو آڈا مواخذہ نہیں کرے گا اگر بندہ بے ہوش ہو جائے، لیکن بے ہوشی دے عالم دے اندر بھی کنی غیرت نو پسند کر دی بھی، کننا حیاء نو کننا پردے نو پسند کر دی بھی ہے، اور رب کو لو دعاواں کس طرح دیا کرو آ رہی ہے۔ لیکن افسوس آج دی مسلمان دی عورت جب تک بریک سوٹ نہ پہنے اندے اندے دے بازو نظر نہ آون او کیتے مرگی دے دوریاں دے اندر رب کو لو دعاواں اور یعنی یا اللہ پردہ فاش نہ ہوئے تے کیتے ریشم گلی دے بازار دے اندر اپنا ہی بازو غیر محرم دے سامنے رکھ کے کہندیاں نے تھولا کے تے باندے آخر تک پھول پا دے مہندی دے کی جواب دے من گیا میرے رب نو جا کے کیتے مرگی دے دوریاں دے اندر پردے دے نہ خیال کہ دی آج دی مسلمان دی عورت تانگ لباس پہن کے بازارہ دے اندر جا رہی ہے
जिस्म दा एक अज़ाब वहदे नजर आ रहा है किते जनाब कहते हैं प्योर दा कपड़ा है, प्योर कपड़ा है, बड़ा नेट दा कपड़ा है, ये बिल्कुल हल्का जिहा सॉफ्ट रेशम वगैरह 6-7 हज़ार दी फराक ते लै लई, लेकिन 6-7 हज़ार दी फराक ने तेनू गैरत नहीं दी, तेरे पर्दे नू उजागर कर दिता, जिन्ना चीज़ां नू छुपाना सी वो लोकां दे सामने वाज़ा हो गया। किदों याद आ गया अल्लामा इहसान अली ज़हीर कह दो रहमतुल्लाह अलैहि। बंब चलिया शुरू दे अंदर उठा के ना ते म्यू हॉस्पिटल पहुंचाया गया। बेटियां नू पता चलिया कि मेरा अबू ना बंब धमाके दे अंदर जख्मी हो गया, म्यू हस्पताल दे अंदर लै गए नहीं। और अजकल दी अगर औरत होंदी ना वावेला करदी, कपड़े उछाड़ देना, पाड़ देंदी, सिर तो दुपट्टा उतार देंदी, ओ लुटे गए ते मारे गए ते ये हो गया ते वो हो गया। आइयां और लिखन वाले लिखते ने कि जो बाप दे जख्मी होने की खबर पहुंची ना हस्पताल के अंदर आइया ने हस्पताल जान तो मना नहीं किया, लेकिन अपने हाथों के ऊपर दस्ताने पहन के आइया ने, अपने हाथों के अंदर दस्ताने पहन के और अपने जनाब अखा के ऊपर ना चश्मे लगा के आइया ने, ताकि सानू सदमा जरूर पहुंची है, तकलीफ जरूर पहुंची है, लेकिन इस तकलीफ के अंदर सदमे के अंदर असी रहना है तो बाहया रहना है, ताकि लोगों को पता चल जाए कोई आम बेटी नहीं अल्लामा इहसान अली ज़हीर दी बेटी है। आओ तवज्जो करते जाना, आखिरी बात कह के तुहाडे सामने अपनी बात को खत्म करा। आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया अद्दयूस ला यदखुलुल जन्नत, दयूस बंदा कल क़यामत वाले दिन जन्नत के अंदर दाखिल नहीं होएगा। इको दफा दयूस दा मना करांगा, पूरी तकरीर के अंदर दोबारा नहीं करांगा। फरमाया दयूस जन्नत के अंदर दाखिल नहीं होएगा। अल्लाह दे नबी दयूस केड़ा फरमाया जेड़ा बंदा बेगैरत होवे वो दयूस होया कर दो जन्नत के अंदर नहीं जाएगा। एक दिन ना नवाब सदीकुल हसन बबालवी भोपाल रियासत के मालिक इन्होंने ना एक दिन सफर करते पे ने, सफर करदे ना बहरी बेड़े के ऊपर हवा रुक गई, तो जो हवा रुकी ना ते जनाब बहरी बेड़ा रुक गया। कहते ने 3 दिन तक ना बहरी बेड़ा उत्थे रुकया रहा। 3 दिनों तो बाद अगे गया असी अपनी सफर ते पहुंचे, वापस आए। अल्लाह तबारक व तआला ने एट ए टाइम नवाब सदीकुल हसन मुवर्रिख भी ने, मुहद्दिस भी ने, मुफस्सिर भी ने, रब्बुल आलमीन ने रियासत का मालिक भी बनाया है, जगीरदार ने ते आके ना एक प्लान बनाया कि हदीस मुबारक ना लोगों तो दूर होती जा रही है, क्यों ना होए कि असी एक मदरसा बनाइए और मदरसे के अंदर दोबारा नवे सिरे तो हदीस मुबारक का फरोग होए। तो इन्होंने मदरसा बनाया तो चलदे ने यह हदीस मुबारक आ गई कि दयूस बंदा जन्नत के अंदर दाखिल नहीं होएगा। शागिर्दा ने पूछया उस्ताद जी दयूस किस नूं कहा जांदा है? ते नवाब सदीकुल हसन दी अखां दे अंदरों हथ आ गए, कहन लगे मेरे शागिर्दो जो मैं अपनी बीवी नूं बग्गी दे बैठा के सैर वास्ते जा रहा हूं ते मेरे शागिर्दो आके उदों मेरे को सवाल करना, शागिर्द इंतजार दे अंदर हो गए ना साथ जी किदों बाहर निकलन सैर दे वास्ते और असी उन्हां कोलों सवाल करिए। नवाब सदीकुल हसन अपने घर दे अंदरों बाहर निकले ने, बग्गी उत्ते बैठे ने ते जनाब सैर करने वास्ते निकले ते अगों शागिर्दां ने आके रोक लिया। कह लगी उस्ताद जी तुसी वादा कीता सी जदों मैं सैर करने वास्ते जा रहा हां उदों मेरे कोलों सवाल कर लेना। उस्ताद जी दसो दयूस किस नूं कहा जांदा है? नवाब सदीकुल हसन दी अखां दे अंदरों आंसू आ गए। और मेरी मां मेरी बहन अपने खामद दा हया करया कर, मैं अपने खामद दी इज्जत नूं जगह जगह ते तार ना करया कर, लाज रखया कर अपने खामद दी गैरत दी, अपने बाप दी गैरत दी लाज रखया कर, अपने भाई दी गैरत दी लाज रखया कर। नवाब सदीकुल हसन ने आख्या अगर दयूस देखना है ते शागिर्दो मैनू देख लो। बीवी ने अल्फाज सुने ते जनाब चौंक उठी, कहन लगी नवाब साहब किस तरह दी गल्लां करदे पे हो? नवाब सदीकुल हसन कहन लगे ऐ मेरी बीवी सुन ले, बड़ा तेनू आख्या तू पर्दा कोई नहीं कीता। हदीस मुबारक दसदी पई है जिसदी बीवी पर्दा ना करे दयूस है, जिसकी भैन पर्दा ना करे दयूस है, जिसकी बेटी पर्दा ना करे दयूस है, जिसकी मां पर्दा ना करे दयूस है। मेरी बीवी है ते पर्दा नहीं करती, मैं दयूस हाँ। कहने लगी नवाब साहब पलट के देखो, किदे किदे ना छोटी जी गल जिंदगी की काया पलट के रख देंदी है और किदे किदे घंटियां दे वाज करने ना उन्हां तो फायदा नहीं होंदा।
کہنے لگی نواب صاحب ذرا پلٹ کے دیکھو، پلٹ کے دیکھا تے اپنے چہرے دے اوپر پردہ، کہنے لگی نواب صاحب آج تو بعد اگر اس چہرے دے اوپر نظرہ پہن گیا تو اڈیا پہن گیا کسی اور دیا نہیں پہن گیا۔ پلٹ گئی پھر اسی عورت نے تہذیب النسوہ ایک کتاب لکھی، ایک عورتوں دے اوپر کتاب لکھی، گل پوری کرنا مقصد یہ ہے سی کہ اپنے گھرانوں با پردہ بناؤ، اسلام والا بناؤ، اپنے گھراں دے اندر اسلام لے کے آؤ۔ لیکن افسوس ہے اج مسلمان دی بیٹی 2 روپے دی چکن دے بدلے اللہ دی قسمیں نچدی ہوئی نظر آندی ہے، پیمپر دی مشہوری دے اندر نچدی ہوئی نظر آندی ہے، صرف دی مشہوری دے رہی ہے تے مسلمان عورت دی بیٹی دے رہی ہے، صابن دی مشہوری دے رہی ہے تے مسلمان عورت دی بیٹی دے رہی ہے، اوہ کریم تے شیمپو دی مشہوری دے رہی ہے تے مسلمان دی بیٹی دے رہی ہے۔ اگر بینکنگ دے اندر جناب جوب کر دی پیے گاہکاں نو ڈیل کر دی پیے تے مسلمان دی عورت نے جناب ڈیل کر دی پیے، اور اگر ڈیوو دے اندر پیپسی پلا رہی ہے تے یہ مسلمان دی بیٹی پلا رہی ہے۔ ساڑی غیرت کدھر چلے گی؟ کچھ ایسیاں بھی عورتیں ہے سی، کچھ ایسے بھی مسلمان مرد ہے سی کہ جنہاں نے ایک عورت دی پکارتے سندھ دے اندر ایک عورت دی پکارتے جناب صحراواں نو چیردے ہوئے سمندراں نو چیردے ہوئے عرب دے اندروں چلدے چلدے ایک پین دی پکارتے تیرے ملتان تک آیا سی، جنہاں نو آج بھی تحریک یاد کر دیے محمد بن قاسم۔ محمد بن قاسم ایک عورت دے پین دا دوپٹہ اچھالیا گیا تے بدلہ لین واسطے عرب دے اندر عجب دے اندر آ گئے کہ اسی اپنے اندر ایک غیرت پیدا نہیں کر سکتے، کہ یہ حیا اسی اپنے گھراں دے اندر نہیں لے کے آ سکتے۔ آج دا میرا جمعہ اس بات دا خلاصہ یاد رکھنا کہ ماں ہوئے، بیٹی ہوئے، بہن ہوئے یا بیوی ہوئے، آج تو بعد اس میں جا کے پردے دی تلقین کرنا اور حکم دینا، اور اس تو بعد اگلا توہاڈا حق بندا ہے تیاڑی کرنی پوے، مزدوری کرنی پوے، کوئی شے ویچنے پوے، انہاں نو وڈیاں وڈیاں چادراں لے کے دیو۔ اللہ تہاڈا اور میرا حامی و ناصر ہوئے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔